کے سفنے دے وچ ماہی ملے تم گل وچ پا لیاں باواں ڈردی ماری اکھ نہ کھولا کہ پھر وچھڑ نہ جاواں اللہ اکبر کبیرہ تاریخ میرے سامنے پہ یہ روایات کے اندر آندا ہے اچھے مغرب نہیں ہوئی اثر تو بعد انہاں باغیاں نے حضرت عثمان غنی سردار کو شہید کر دیا حضرت امام حسن تے حسین دروازے تے آپ سرکار پہرا دے رہے سن مگر انہاں ظالماں نے دروازے نو اگ لا دتی پچھلے پاسوں یہ چڑھ گئے مکان تے اندر داخل ہو گئے حضرت عثمان غنی نے شہید کر دیتا آپ اس وقت اللہ دے قرآن دی تلاوت فرما رہے سن فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ اس آیت آپ دا خون دا پہلا قطرہ مبارک دکھا سجنا حدیث مبارک دے اندر آندا وے شہید جدو شہید ہوندا وے خون دا قطرہ جس جگہ تے ڈگے وہ جگہ اس دی شہادت دی گواہی دے گا جنگ بدر دے اندر جڑے صحابہ شہید ہوئے بدر گواہی دے گا احد دے اندر جڑے شہید ہوئے احد گواہی دے گا کربلا دے میدان دے اندر 72 تن مولا حسین نے کربلا دے میدان دے اندر قربان فرمائے انہاں دی قربانی دی شہادت دی گواہی کربلا دا میدان دے گا میں کہ واہ قربان جاواں اے عثمان غنی سرکار تیری عظمت قربان جاواں تیری شہادت دی گواہی اللہ دے قرآن دے اور آگ دے الحمدللہ الحمدللہ الذی ہدانا للاسلام والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون آمنت باللہ صدق اللہ العظیم وبلغنا رسوله النبی الکریم الامین ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے بآواز بلند محبت سے پڑھ لیجیے الصلاۃ والسلام وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا محمد رسول الله جڑے لین اداریاں بینال بازار او بلبل تھک مریندیاں
نہیں او نہ ہر نیادی عمران مکی ہو پانی شیر جو جو پی دیا دے او نہ ہر نیادی عمران مکی ہو پانی شیر دی جو پی دیا دے۔ دوستو، بزرگوں، نوجوان ساتھیو، السلام علیکم ورحمت اللہ۔ اللہ رب العالمین دی حمد و ثنا، درود ختم الانبیاء لہ التحیۃ والثناء بعد۔ آج زانہ فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک لہ دی پاک بارگاہ دے اندر کہ رب جل شانہ جل مجدہ الکریم، میں بندہ ناچیز نو آپ احباب دے سامنے دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرماوے اور حق مذہب رکھن والے فقیران دے وسیلے نال ہر شر فتنے تو اپنی رحمت دی دائمی پناہ عطا فرماوے، بالخصوص نفس اور شیطان دے فتنیاں تو دائمی پناہ عطا فرماوے۔ عزیز دوستو، خطبہ جمعۃ المبارک دے موقع تے آپ احباب دے سامنے جس عنوان تے بیان کرنا ہے وہ ہے فضائل و شہادت سیدنا عثمان غنی ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ سرکار۔ کیونکہ ذی الحج دا مہینہ جا رہا ہے اور 18 ذی الحج نو حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے شہادت جام نوش فرمایا۔ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار مکہ شریف دے اندر پیدا ہوئے نے۔ آپ دے والد گرامی دا نام عفان ہے۔ آپ سرکار مسلمانہ دے تیسرے خلیفہ راشد نے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دا شجرہ نسب پنجویں پشت مبارک دے اندر جا عبد مناف پر حضور صلی اللہ علیہ وآلہ وسلم جا مل گا۔ اللہ اکبر کبیرہ۔ اسلام دے ابتدائی دور دے اندر آپ سرکار اس وقت مسلمان ہوئے نہیں جبکہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دار ارقم دے اندر حجے پناہ گزین نہیں سان ہوئے۔ ایک دن ایسا ہوا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار اور حضرت عثمان غنی ذو النورین سرکار کی آپس میں اندر ملاقات ہو جاتی ہے تو جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دین اسلام دی دعوت حضرت عثمان غنی نو دینے نے۔ فرمایا اے عثمان افسوس ہے تواڈے تے عقل شعور رکھ دیا ہویا حق و باطل دے اندر امتیاز
رکھ دیا ہویا اجے تسی دولت اسلام دے نال مالا مال نہیں ہوئے افسوس ہے تو آڈے تے اللہ اکبر کبیرہ حضرت سیدنا ابو بکر صدیق فرماندے نے اے عثمان غنی ذرا اپنی قوم دی طرف دیکھو نا ذرا مکہ والیاں دی طرف دیکھو نا کیویں بتاں دی پوجا کردے ہویا نظر آ رہے ہیں ایک گونگے نے ایک بت پتھر دے اندھے نے نہ کچھ دیکھ سکتے نے نہ کوئی بات سن سکتے نے اے عثمان غنی یہ پتھر مورتیاں نہ نفع دے سکتیاں نے نہ نقصان پہنچا سکتیاں یہ افسوس ہے تو آڈے تے تساں انہاں نوں چھوڑ کے دین اسلام کیوں نہیں قبول فرما لیندے اللہ اکبر کبیرہ فرمایا اپنی قوم والیاں نو چھوڑ دو دین اسلام دے نال مالا مال ہو جاؤ اللہ اکبر کبیرہ فرمایا ایک رب نو مان لو رب تبارک و تعالی نو اپنا الہ مان لو پالن والا مان لو تو حضور صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایمان لے لو اتنی دیر مبارک گزری تو قسمت کا ستارہ جاگیا حضور پاک سرکار دا گزر مبارک ہو گیا اللہ اکبر کبیرہ میرے ملت کے نوجوانوں کو تو فرمانا ادھر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار اور حضرت عثمان بن عفان آپس دے اندر دونوں کی گفتگو ہو رہی ہے حضرت ابو بکر اسلام دی دعوت دے رہے ہیں عثمان بن عفان حضور پاک سرکار دا گزر مبارک ہویا وے حضور فرما دے نے اے عثمان غنی جنت دے اندر داخلے نو قبول فرماو ایک رب نو اپنا الہ مان لو پالن والا رب نو مان لو جس دا کوئی شریک نہیں نہ ذات دے اندر نہ صفات دے اندر وہ رب جل شانہ یکتا ہے اس کا کوئی ہمسر نہیں وہ اکیلا ہے اے عثمان غنی اس رب نو اپنا الہ مان لے رب تبارک و تعالی دی وحدانیت کا اقرار کر لے میں محمد نو رب تبارک و تعالی دا بندہ اور رسول مان لے داخل الجنہ جنت کے اندر داخل ہو جائے اللہ اکبر کبیر حضرت عثمان پاک فرماندے نے جدو حضور پاک سرکار نے اے الفاظ مبارک عطا فرمائے تو آپ فرماندے نے میں اپنے وجود تے دل تے قابو نہ رکھ سکیا فوری حضور کے قدماں دے اندر گر جانا حضور پاک سرکار دے مبارک ہتھاں تے دولت اسلام دے نال مالا مال ہو جانا وا حضور فرما دے نے عثمان غنی پر لا الہ الا اللہ محمد رسول اللہ حضرت عثمان غنی سرکار نے کلمہ محمدی پڑھیا مسلمان ہو گئے نے دولت اسلام دے نال مالا مال ہو گئے نے آپ دے اسلام قبول کرن دی گل پیر باہو نے اپنے شیراں کے اندر فرمائی سناواں ذرا بول سبحان اللہ سلطان باہو فرماندا ہے الف اللہ چمبے دی بوٹی میرے من وچ مرشد لائی نفی اسباس دا پانی ملیا ہر رگے ہر جائی
بچایا جا کھلاتے آئی ہو جیوے مرشد میرا کامل باہو باہو جیوے مرشد میرا کامل باہو جائے بوٹی لائی پیر باہو سرکار نے جڑا فرمایا ہے نا نفی اسبات دا پانی ملیا ہر رگے ہر جائے ہو نفی کہندے نے کلمے دے اندر لائے لا مانا نہیں ہے یعنی نفی ہے پہلے سارے جھوٹے خداوند دا انکار کر رہے ہیں پھر اسبات الا اللہ رب تبارک و تعالی دی وحدانیت دا توحید دا اقرار کر رہے ہیں رب تبارک و تعالی نو ایک من رہے ہیں اوہی گل پیر باہو نے کیتی ہے اللہ اکبر کبیرہ آپ فرماندے نے جیوے مرشد کامل باہو جائے بوٹی لائی ہو اللہ اکبر کبیرہ میرے ملت دے نوجوانا حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار جو دولت اسلام دے نال مالا مال ہو جاندے نے آپ دے چاچا حکم بن الاس آپ نو قید کر دیندے نے آپ سرکار نو رسیاں دے نال بند دے دے نے کہندے نے اپنے پیو دادیاں دا دین چھڈ کے اے عثمان غنی تو نواں دین قبول کر لیا وے جنہ چر تو دین چھڈے گا نہیں محمد صلی اللہ علیہ وسلم سرکار کا تیرا چاچا تینوں رسیاں نہیں کھولے گا تینوں نہیں چھوڑے گا تینوں نہیں آزاد کرے گا میں تینوں ماردا رہاں گا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماتے ہیں چاچا میرے جسم دی بوٹی بوٹی کر دے پر محمد دا دتا ایمان ہتھوں نہیں اجا سکتا اللہ اکبر یا رسول اللہ ذرا بولو سبحان اللہ صدقے جاواں کیونکہ حضرت عثمان غنی سرکار کا اے عقیدہ مبارک سی ایک دم سجن ساڈا لکھ دم ویری اسی ایک دے مارے مردے ایک دے پیچھے اسا جنم گوایا گوایا ایک دے پیچھے اسا جنم گوایا بہت چور بنے در در دے لگیاں دا او قدر کی جانل جڑ محرم نہیں سر دے او کیوں دھکے کھاون باہو باہو او کیوں دھکے کھاون باہو
طالب سچے در پہ صدقے جاواں میرے ملت نوجواناں توجہ فرمانا میرے آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار احد پہاڑ تے جلوہ فرمانے احد پہاڑ یکدم ہلن لگ پیا حضور پاک سرکار نے ارشاد فرمایا ٹھہر جا ساکن ہو جا فرمایا تینوں نہیں پتا تیرے اتے دو شہید نے ایک صدیق ایک نبی تیرے اتے موجود اس وقت کون سن حضور پاک سرکار پہاڑ تے جلوہ فرما سن حضرت ابوبکر صدیق جلوہ فرما سن حضرت عمر پاک جلوہ فرما سن اور حضرت عثمان غنی جلوہ فرما سن صدقے جاواں میرے ملت دے نوجوان حضرت عثمان غنی دے فضائل سن اپنے دل دے اندر مقام آپ دا پیدا کر نیم رفضیاں دے گلاں دے اندر نہ آویں نہیں کہ اپنے ایمان دا کباڑا کر بڑھے حضرت سیدہ ام عائشہ صدیقہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا مومنہ دی ماں فرماندیاں نے آپ روایت فرماندیاں نے فرمایا ایک دن حضور پاک سرکار نبیاں دے امام میرے گھر دے اندر میرے حجرے دے اندر آپ سرکار لیتے ہوئے سن دروازے تے دستک ہوئی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار آئے آپ نے اجازت طلب فرمائی اما پاک فرما دیا نے اس وقت حضور پاک سرکار دی پنڈلی مبارک ظاہر ہو رہی سی کپڑا مبارک ہٹیا ہوا سی حضور پاک سرکار اجازت دے دیندے نے تھوڑی دیر گزری ہے حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے دستک کی اجازت منگی اما پاک فرما دیا نے حضور پاک سرکار نے اجازت دیتی اور پنڈلی مبارک اسی طرح ظاہر ہو رہی ہے حضور پاک سرکار جلوہ فرمانے تھوڑی دیر گزری ہے دروازے میں دستک ہوئی ہے حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ نے اجازت منگی حضور پاک سرکار نے جب سنیا میں عثمان میرا یار آ گیا حضور پاک سرکار اٹھ کے بیٹھ جاندے نے اپنی پنڈلیاں مبارک تے کپڑا جڑا ظاہر ہو رہا سی پنڈلیاں تھوڑیاں جیاں ننگیاں ہو رہی سن حضور نے درست فرمایا کپڑا فرمایا عثمان اندر آ جا جدو میرے نبی دے تین یار چلے جاندے میرے نبی دے یار جاندے نے اما جی پوچھ دیا نے یا رسول اللہ میرے باپ ابو بکر آئے نے اسی طرح آرام فرما رہے سو جلوہ فرما رہے سو پنڈلیاں اسی طرح ظاہر ہو رہی سن حضرت عمر پاک آئے نے اسی طرح جلوہ فرما سو پنڈلیاں ظاہر ہو رہی سن یا رسول اللہ جدو حضرت سیدنا عثمان غنی ذوالنورین سرکار آئے نے یا رسول اللہ تھی اٹھ کے بیٹھ گئے اپنی پنڈلیاں تے کپڑا درست فرمایا حضور فرما دے نے اے عائشہ میں اس عثمان کو حیا کیوں نہ کرا جس عثمان غنی تو رب دے فرشتے بھی حیا فرما دے اللہ اکبر کبیرہ وہ جس عثمان غنی ذوالنورین تو نبیاں دا امام حیا کر رہے ہیں رب دے فرشتے حیا کر رہے ہیں تو پھر انہاں باغیاں تے جنہاں عثمان غنی نو شہید کر چکے اللہ اکبر کبیرہ کیونکہ موتی چوک جنہ دی ہو او کدی نہ
چگ دے دانے نظر جنا دے سونا چشتی پاوے وہ کملے بھی ہو نسیانے نظر جنا دے سونا باہو پاوے وہ کملے بھی ہو نسیانے صدقے جاواں میرے ملت دے نوجوانا توجہ فرمانا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار بیان کر دینے ایک دن میں سیدنا عثمان غنی ذوالنورین سرکار بارگاہ دے اندر حاضر النام حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دی بصیرت بیان کر دینے کہ سیدنا عثمان غنی سرکار صاحب بصیرت سب اللہ اکبر کبیرہ اب فرماندے نے میں جا رہا ہوں راستے دے اندر ایک عورت آ گئی حسن و جمال والی سے میری نظروں دے تو پہ گئی تو آپ فرماندے نے جب میں حضرت عثمان غنی سرکار کی بارگاہ کے اندر حاضر ہویا نا تو حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماندے نے فرمایا افسوس ہے عثمان غنی دے کول ایسے لوگ ہوندے نے جنہاں دیاں اکھاں دے اندر زنا دے آثار موجود ہوندے اللہ اکبر کبیرہ تو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماتے نے میں پوچھیا اے عثمان غنی پاک سرکار کیا تواڈے تے وحی اتردی ہے کیا تواڈے تے وحی نازل ہوندی ہے نبی دا یار حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماتے نے نہیں مگر بصیرت قرآن آپ فرماتے نے فراست باقی آپ فرماتے نے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے ارشاد فرمایا مومن دی فراست تو ڈرو مومن دے دیکھن تو ڈرو کہ وہ اللہ دے نور دے نال تاکدا ہے اللہ دے نور دے نال دیکھدا ہے آہا بولو سبحان اللہ قربان جاواں صدقے جاواں میرے ملت دے نوجواناں حضرت عثمان غنی سرکار دا مقام مرتبہ میرے آقا نامدار سرکار نے دسیا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ سرکار روایت فرما دے امام ترمذی اور ابن ماجہ نے بھی اس حدیث نو روایت فرمایا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماتے نے حضور پاک سرکار دی مبارک بارگاہ دے اندر ایک جنازہ لیاندا گیا تو عرض کی تھی کہ یا رسول اللہ اس کا جنازہ پڑھا دو یا رسول اللہ اس دی نماز ہے جنازہ دی نماز ادا فرما دو تو حضور پاک سرکار نے ارشاد فرمایا میں محمد دا جنازہ نہیں پڑھاں گا ترمذی شریف کے اندر حدیث موجود ہے ابن ماجہ کے اندر یہ حدیث موجود ہے باحوالہ کل پہ کارنامہ اللہ اکبر کبیرہ حضور پاک سرکار نے فرمایا میں ان کا جنازہ نہیں پڑھا جا لے جاؤ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ آج تک تسا جنازہ چھوڑیا نہیں آج فرما رہے ہو کہ میں ان کا جنازہ نہیں پڑھا گا حضور فرما دے نے اے جڑا شخص ہے ایک بندہ میرے عثمان دے نال میرے یار عثمان دے نال بغض رکھدا سی دشمنی رکھدا سی عداوت رکھدا سی حضور نے فرمایا جڑا میرے یار عثمان دے نال بغض رکھے میں محمد دا جنازہ کیوں پڑھ سکنا حضور فرماندے نے اے شخص میری رحمت میرے رب دی رحمت تو دور ہو گیا جیڑا بندہ میرے رب دی رحمت تو دور ہو جاوے میں محمد دا جنازہ کیویں پڑھا معلوم ہویا جڑے نیم رافضی یا نیم سنی بن کے رافضیاں والا لبادہ اوڑھ کے
تے گلاں غیراں والیاں کرن تے جدوں انج دا خبیث مرے انہاں دا جنازہ بھی نہ پڑھیا کر حضور دی سنت ادا ہو جائے گی ذرا بول سبحان اللہ آبی لباتا تو سنیالا اولڈ میں اندر دا کھوٹا منافق بن کے زبان غیران لی بولے رافضیاں علی 18 ذی الحج نو حضرت عثمان غنی سرکار نے شہادت جامع نوش فرمایا میں نہ رافضیاں تے سوال کرنا جڑے آندے نے کہ شہیداں دے رونا چاہیے پٹنا چاہیے واہ ویلا کرنا چاہیے سوگ منانا چاہیے میں پوچھنا وا اس دن تسی جشن مناندے ہو مولا علی سرکار نو جڑا حضور پاک سرکار نے فرمایا من کنت مولا فہذا علی مولا فرمایا جندا میں مولا وا اوندا علی بھی مولا ان کے اندر کوئی شک نہیں جیڑا مولا علی سرکار نو مولا نہ منے مومن ہی نہیں ساڈے تو ود کے مولا علی سرکار دے نال کون پیار کر سکتا اس غدیر خم دے موقع تے حضور پاک سرکار نے اے فرمایا سی جندا میں مولا وا اوندا علی بھی مولا اور ایسے دن ہی حضرت عثمان غنی سرکار نے شہادت جامع نوش فرمایا میں نہ رافضیاں کو پوچھنا وا کدھرے تسی آندے ہو کہ جدو شہیداں دا دن آوے سوگ منانا چاہیے ماتم کرنا چاہیے واہ ویلا کرنا چاہیے آج والا دن جڑا وے ایک حضرت سیدنا عثمان غنی دی شہادت دا دن ہے اوتر تسی کہندے ہو 3 دن پیاسا رکھیا گیا سی تے تواڈے کول روایتاں وچ بکیاں کونی ہیں تے ادھر حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالی عنہ سرکار آپ کے بارے صحیح روایتاں دے اندر آندا وے کہ آپ نے 40 دن پیاسا رکھیا گیا تے آپ دی شہادت تے جشن کیوں پیڑا ہور تے پھلیاں ہور معلوم ہویا انہاں دا میرے نبی دے یاراں دے نال کوئی نور دا بھی تعلق میرے نبی دے یاراں دا عقیدہ اور موقف نہیں تے شہیداں نو رویا جاوے واہ ویلا کیتا جاوے فرمایا نا ان اللہ مع الصابرین صبر تو کم لیا جاوے تے صبر کرن والیاں دے نال کون ہے میرا رب جل شان صبر دا پھل ہمیشہ مٹھا ہے اگر کوئی مر جاوے تو سوگ کرن دی اجازت تین دین دی حکم نہیں حکم کی ہے ان اللہ مع الصابرین اللہ اکبر کبیرہ میں نہ نبی علیہ الصلوۃ والسلام اپنے چاچا حمزہ دے قاتل نو سامنے نہ بیٹھن دین فرمان جا تینوں معاف کر دیتا ہے تو کلمہ میں محمد دا پڑھ لیا جنت تینوں مل گئی پر میں محمد دے سامنے نہیں بیٹھنا کیوں کدھر تینوں دیکھ کے چاچے دا غم یاد نہ آ جاوے تے میں انہاں کالیاں کو پوچھنا وا تسا ہر سال سوگ کر کے واہ ویلا کر کے ماتم کر کے غم تو تازہ کر کے رسول نو دکھ پہنچاندے ہو کانو حیا نہیں اللہ اکبر کبیر صحیح حدیث مبارک دے اندر آندا ہے جڑے شہیداں تے روندے نے مردیاں تے روندے نے کل قیامت والا دن ہوئے گا عورتاں دے بارے آیا ہے حدیث پاک دے اندر فتاوی رضویہ کے اندر بھی حدیث پاک اعلی حضرت نے بھی نقل فرمائی فرمایا جڑیاں عورتاں مردیاں تے روندیاں نے فرمایا کل قیامت والا دن ہوئے گا کتی دی طرح فرمایا وہ بھونکن گیاں جہنمیاں تے
فرمایا قطار بنا کے اللہ اکبر کبیر۔ یار میں تیرے کو پوچھنا وا، اج دی نوجوان نسل دے سامنے جدو رویا جاوے پٹیا جاوے شہیداں نوں، انہاں دا دل کرنا ہے شہیدوں نوں، انہاں دے دل دے اندر جذبہ پیدا ہونا ہے کہ یار میں بھی ممتاز قادری والا کم کر دکھاواں، انہاں دے دل دے اندر جذبہ پیدا ہونا ہے کہ میں بھی کام حضرت امام علی مقام امام حسین والا کر دکھاواں۔ انہاں آکھنا ہے کہ یار اجے پچھلیاں نوں روندے پے نے، جے میں کام کر دکھایا تے مینوں بھی روندے رہن دے، لہذا کرو ہی نہ کام، چپ کر کے رونا والا کام بڑا ہی چنگا ہے۔ اور سجنا علامہ اقبال سرکار فرماندے نے اج دے مسلمان نوں کی پتہ موت دی لذت کی ہے، شہادت دی لذت کی ہے۔ آپ فرماندے نے موت ایک پل ہے جڑی یار نو یار تک ملا چھوڑ دی ہے۔ اللہ اکبر کبیر۔ ان دوستان گرامی توجہ فرمانا، اسلام دا سب تو بڑا جڑا فتنہ سی وہ ابن سبا سی، یہودی سی، پر اندر کا کھوٹا سی منافق سی، اپنے آپ کو مسلمان ظاہر کرتا سی۔ اس نے کی کیتا جدو حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا دور خلافت آیا نا، آپ دے دور مبارک دے اندر ان لوگاں دے اندر شک شبہات ڈالنا شروع کر دیتے کہ خلافت دا حق مولا علی دا ہے کہ عثمان غنی معاذ اللہ ظالم بنے بیٹھے نے جڑے خلافت کر رہے ہیں۔ کنے کیا منافق ابن سبا یہودی نے جڑا بظاہر مسلمان بنیا پھردا سی اور لوگاں دے اندر شک شبہات ڈالدا رہیا، عراق دے اندر جا کے لوگاں دے اندر شک شبہات ڈالدا رہیا، اوتھوں کچھ لوگ ان دے نال مل گئے، شام دے اندر جا کے لوگاں دے اندر شک شبہات ڈالدا رہیا، اوتھوں کچھ لوگ ان دے نال مل گئے، حتیٰ کہ بصرہ دے اندر جا کے لوگاں دے اندر حضرت عثمان غنی کے بارے نفرت ڈالدا ہے۔ حضرت سعید بن عامر رضی اللہ تعالیٰ عنہ سرکار کو پتہ چلیا تو آپ سرکار نے اس ڈانٹ کے اتھوں نکال دیتا، فرمایا دفع ہو جا، جیڑا نبی دا یار عثمان دے بارے لوگاں دے دلاں دے اندر نفرت ڈالے گا، فرمایا وہ میرے شہر بصرہ دے اندر نہیں رہ سکے گا۔ بصرہ دے گورنر نے بصرے دے وچوں نکال دیتا۔ ہن ابن سبا یہودی جڑا منافق سی یہ چلا گیا سیدھا اللہ اکبر کبیرہ کوفے دے اندر جا کے لوگاں دے اندر نفرت ڈالی، اللہ اکبر کبیرہ، اوتھوں تے مسلماناں نے بھی کر دتا۔ کوفے تو چلیا مصر دے اندر پہنچ گیا۔ میں وہ حقائق تواڈے سامنے بیان کر رہا ہوں جڑے چھپائے جاندے ہیں۔ یہ منافق جدوں مصر دے اندر پہنچیا اوتھے جا کے لوکاں دے دلاں دے اندر مسلماناں دے تیسرے خلیفہ راشد حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار کے بارے لوگاں دے دلاں دے اندر شک شبہات ڈالنا کہندا ہے کہ خلافت دا حق مولا علی سرکار دا ہے، حضرت عثمان غنی سرکار ظالم بنے بیٹھے نے جڑے خلافت کر رہے ہیں۔
اور بیت المال دا مال سارا اپنے رشتہ داراں دے اندر تقسیم کر رہے ہیں. سما معاذ اللہ. حالانکہ چیزاں حضرت عثمان غنی دے اندر نہیں سن پائیاں جاتی. آپ غنی سن، مالدار سن، امیر سن. آپ سرکار بیت المال دے وچوں اپنے رشتہ داراں نوں کچھ نہیں سن دیندے، جو بھی دیندے سن اپنی ذاتی مالیت دے وچوں آپ سرکار تقسیم کر دیندے. اللہ اکبر کبیرہ. دوستان گرامی توجہ فرمانا. ہن جتھے جتھے جڑے جڑے علاقے دے اندر ابن سبا یہودی جانا رہا تاکہ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ سرکار کے بارے نفرت لوگاں دے دلاں دے اندر ڈالدا رہا. کچھ نہ کچھ اثر اوندا ظاہر ہویا. لوگ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ سرکار دی مخالفت کرن لگ پے. مخالفت اتر آئے جدو حضرت عثمان غنی سرکار نے خبراں پہنچیاں آسے پاسوں. آپ سرکار نے صحابہ کرام کو اکٹھا فرمایا. حضرت امیر معاویہ نے بلایا، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے بلایا. جید صحابہ کرام بلا کے انہاں دے نال مشورہ کیتا. ابن سبا یہودی منافق نے طرح طرح دے شبہات مسلماناں دے دلاں دے اندر ڈال دتے نے. مشورہ دے وہ کیویں دا منہ بند کیتا جاوے، کیویں مخالفت روکی جاوے. حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے فرمایا امن نو قائم رکھن واسطے، امن نو برقرار رکھن واسطے جیسے شہر دا جڑا گورنر ہوئے، جڑا افسر ہوئے، اپنے علاقے نو امن قائم رکھن واسطے فرمایا قانون نافذ کرے. فرمایا جڑا مخالفت کرے اندا فوری منہ بند کیتا جائے، انہوں فوری اسلامی طریقے دے نال سزا دتی جائے. اللہ اکبر کبیرہ. تو اسی طرح صحابہ کرام نے بھی مشورے دیتے. تو حضرت عثمان غنی ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے فرمایا جتنے بھی منافقین نے فرمایا انہاں نو کھلا نہ چھوڑیا جاوے. فرمایا میں عثمان غنی نبی دے شہر دے اندر خون ریزی نہیں چاہتا، میں بد امنی نہیں چاہتا، امن نو قائم کرنا چاہنا ہوں. میں کہنا امن دے طریقے دے نال ہی منافقین نو ہٹایا جاوے، انہاں دا منہ بند کیتا جاوے تاکہ اسلام دا امن قائم رہ سکے. اللہ اکبر کبیرہ. میرے ملت دے نوجواناں ادھر حج دا مہینہ آ گیا، صحابہ کرام حج کرن واسطے جا رہے ہیں. ادھر منافقین نے باغیاں دے گروہ نے مصر والے ابن سبا یہودی دے نال اکٹھے ہو گئے. بصرہ والے ابن سبا یہودی دے نال اکٹھا ہو گئے. کوفے والے لوگ ابن سبا یہودی دے نال اکٹھے ہو گئے اور لوگوں کے سامنے انہاں ظاہر کیتا کہ اسی حج دے ارادے دے نال سفر کر رہے ہیں. مگر انہاں دا پلان اے سی، سازش اے سی کہ اسا سیدھا مدینہ طیبہ جانا ہے، اوتھے جا کے حضرت عثمان غنی سرکار تے چڑھائی کر دو. اللہ اکبر کبیرہ. ادھر باغیاں نے مدینہ شریف دے باہر آ کے ڈیرا لگا لیا. تو یہ تینے گروہ جاندے نے حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے کول، اور حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے کول، اور حضرت مولا علی سرکار کو جاندے نے. جا کے کہندے نے کہ حضرت عثمان غنی سرکار نو خلافت تو ہٹایا جاوے، تانوں تین ہستیاں نو کسے ایک نو خلافت تے بٹھایا جاوے، انہاں دے نال تسی خلافت دے زیادہ حقدار ہو.
معاذ اللہ ظالم بنے بیٹھے نے۔ تاریخ اسلام میرے سامنے پئی، جدو مولا علی سرکار نے سنیا، حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے سنیا، حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے سنیا، سختی دے نال انہاں منافقاں دے نال پیش آئے، فرمایا دفع ہو جاؤ، چلے جاؤ، اٹھ جاؤ۔ جڑا حضرت عثمان غنی دی طرف بھیڑی اکھ کر کے دیکھے گا، اسی اودیاں اکھاں نوچ کے رکھ دیں۔ ہن انہاں منافقاں نے جدوں ایتھے دال نہ گلی، واپس چلے گئے، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار کے بارے نئی سازش تیار کرنے لگے۔ اللہ اکبر کبیرہ۔ جدو واپس جاندے نے کی دیکھدے نے، ایک شاہ سوار وہ انہاں نوں دیکھ کے تے دوڑ پیندا ہے، جویں تاریخ بیان کر رہی ہے، دوڑ پیندا ہے، انہاں نوں شک دے اندر ڈال جاوے، انہاں نوں ویکھدا وے جماعت والیاں نوں، انہاں باغیاں نوں، دوڑ پیندا ہے۔ جدو یہ دوڑدے نے مٹھا ہو جاندا ہے، جدو یہ مٹھے ہوندے نے وہ دوڑ پیندا ہے۔ انہاں باغیاں نے، منافقاں نے جا کے انہوں پکڑیا، تو وہ شاہ سوار کہندا جی میں تانوں دسنا چاہنا وا، اے میرے کول خط ہے، یہ خط حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے مصر دا جڑا ولی عہد ہے اندے نام لکھیا، اور یہ سازش کنہ دی سی؟ اینا منافقین دی سی۔ اے آئے انہوں منافق نو نال لے کے، اس شاہ سوار نو بھی نال لے کے، خط نو نال لے کے، خط دے اندر کی لکھیا سی؟ لکھیا سی حضرت عثمان غنی سرکار دی طرفوں کہ اے جڑے لوگ نے باغی، مصر دے ولی عہد دے نام عثمان غنی دا خط ہے کہ انہاں نوں سزا دتی جاوے، انہاں نوں موت دتی جاوے، موت دے گھاٹ اتاریا جاوے۔ تے انہاں منافقہ آکھیا عثمان غنی نے ساڈے بارے فرمان جاری کیتا وے، انہاں ظالم بادشاہ وے، اندا تخت تے بیٹھن دا کوئی حق نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ ہن ایمانداری دے نال دسیا جی، جیڑا جاسوس ہوے وہ لوگاں تو لک چھپ کے جاوے گا یا لوگاں دے سامنے ظاہر ہو کے جائے گا؟ لوگ چھپ کے جائے گا نا، تاکہ لوگوں پتہ نہ چلے۔ اگر پھڑی بھی جاوے کہ وہ راز ظاہر کرے گا یا چھپا کے رکھے گا؟ چھپا کے رکھے گا۔ مگر اس شاہ سوار نے کی کیتا؟ جب انہاں نوں ویکھدا سی دوڑ پیندا سی، سب کچھ شک پاندا سی کہ مینوں پھڑ کے میرے کول پوچھن تے میں راز ظاہر کر دوں، کیونکہ انہاں دی تیار کردہ منافقین دی وہ سازش سی۔ اللہ اکبر کبیرہ۔ پھر وہ خط بھی خود دے رہا ہے، یہ اے خط کہ حضرت عثمان غنی نے میں نے دتا وے اور مصر دے ولی عہد نام کیتا۔ اللہ اکبر کبیرہ۔ تو دوستان گرامی، حضرت عثمان غنی سرکار فرماندے نے مولا علی سرکار کو موجود نے، اور بھی صحابہ کرام موجود نے، باغی موجود نے۔ آپ فرماندے نے مینوں اس خط دا کوئی علم نہیں، نہ میں ایک خط لکھیا وے، نہ میں مصر دے ولی عہد دے نام خط بھیجیا وے۔ آپ نے فرمایا اسلامی اصولوں دی طرف آ جانے، اگر تسی عثمان غنی دی گل نہیں مانتے، آپ سرکار فرماندے نے اسلام دے اندر دو گواہ پیش کرو۔ اگر تسی سچے ہو، اگر تسی اپنے گل دے اندر صادق ہو، فرمایا دو گواہ پیش کرو، مگر انہاں گواہ نہ پیش کیتے۔ کہندے نے جی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے سلم کیتا کہ لہذا اسا انہاں نوں ہر حالت دے اندر تخت تو ہٹا کے لینا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار تے 40 دن واسطے پانی بند کیتا گیا، کھانا بند کیتا گیا۔ حضرت مولا علی مشکل کشا شیر خدا نے آپ نے پتراں دی ڈیوٹی لائی، حضرت امام حسین پاک سرکار دی اور حضرت امام حسن پاک سرکار دی۔ فرمایا دروازے تے پہرا دیو، ان باغیاں دے وچ کوئی بھی تواڈے چاچے حضرت عثمان نو کوئی نقصان نہ پہنچا سکے۔
اللہ اکبر کبیرہ۔ تو ادھر میرے ملت دے نوجوانوں انہاں ظالماں نے طرح طرح دیا مسلماناں تے ظلم کیتے باغیاں نے، کیونکہ جید صحابہ کرام گئے سن حج کرن واسطے تے چند صحابہ کرام مدینے دے اندر موجود سن، تے انہاں باغیاں نے اپنے ظلم دی اخیر کر دیتے۔ حضرت عثمان غنی نو مسجد دے اندر آن نہ دیتا، آپ مسجد دے اندر آئے، آپ تے پتھر برسا دیتے۔ حضرت عثمان پاک فرماتے نے ظالم و منافقو، یہ مسجد میں اپنے پیسے دے نال بنوائی ہے، حضور دی بارگاہ دے اندر پیسے پیش کیتے سن، حضور نے مسجد بنوا دیتی، جڑی مسجد نو میں بنوایا وے ظالم عثمان غنی نو اج اسے مسجد دے اندر نماز ہی نہیں تسی پڑھن دے، افسوس ہے تواڈے تے۔ پھر آپ سرکار فرماندے نے افسوس ہے تواڈے تے، جدوں حضور پاک سرکار مدینے شریف دے اندر تشریف لے کے آئے سن، ایک کنویں تو علاوہ ہور کنواں میٹھے پانی دا موجود نہیں سی، جڑا یہودی دی ملکیت سی۔ عثمان غنی نے اپنے پیسے دے نال کنواں آزاد کر کے مسلماناں نوں وقف کر دیا، تے اج اسی کنویں تو عثمان غنی نوں پانی نہیں پین دے رہے، افسوس ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جدو ادھر پیاسا رکھیا نا، ادھر حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار آئے، تو حضرت عثمان غنی دی اکھاں دے وچوں آنسو جاری نے اور چہرے تے مسکراہٹ ہے۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار پوچھ رہے ہیں، اے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار کی گل ہے، مسکرا رہے ہو؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرما دے نے، اے عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار، میری اکھ لگی ہے، قسمت دا ستارہ جاگیا وے، جامنہ دا لال خواب ابھر گیا۔ حضور پاک سرکار فرما دے نے، اے عثمان غنی 40 دنوں دا پیاسا میں، آپ عرض کرتے ہیں جی یا رسول اللہ۔ حضور پاک سرکار فرماندے نے، فرمایا نہ باغیاں نے تینوں بڑا ستایا وے، آپ عرض کرتے ہیں جی یا رسول اللہ۔ حضور فرماندے نے کھانا بھی نہیں پہنچن دے دے، عرض کرتے ہیں جی یا رسول اللہ۔ حضور فرماندے نے مسجد نبوی کے اندر نماز بھی نہیں پڑھن دے دے، آپ عرض کرتے ہیں جی یا رسول اللہ۔ حضور فرماندے نے اے عثمان غنی، مسجد کے اندر بھی تینوں جان دین گے، پانی بھی پہنچ جاوے گا، روٹی بھی پہنچ جاوے گی، پر دس اج ساڈے نال روزہ افطار کرنا چاہنا وے یا کہ پانی پینا چاہنا وے، روٹی کھانا چاہنا وے؟